تو اللہ دے فضل و کرم نہ بندہ ناچیز دیو گڈی کڑی ہو سبحان اللہ گڈی سفر پکڑے نا بھائی اک لگی اگے سیٹ بیٹھا اگ لگی میں جتھے میرے نال میری سیٹ دے اوتے حضرت معاویہ بیٹھے سبحان اللہ سبحان اللہ کوچ لڑن والے مولوی اگو ڈانگا چھا تے لڑتے ودے میری گڈی دے اگو میرے نال حضرت معاویہ بیٹھے سبحان اللہ وجہ ان دی شان تو حضرت معاویہ پاک دے بارے جو کچھ دلائل چھپے لاتے چھپے سارے کٹ کٹ میکو میں حیران تھی دا مولا میں کیویں دے دے سبحان اللہ کیا بات واہ ساجی واہ اللہ اکبر کیا بات ہے آصف صاحب دے مرشد دی برکت بے شک سبحان اللہ بے شک سبحان اللہ آپ میرے سب بیان سن دے ہیں پر میرے چشتی دا عقیدہ صوفیاء سبحان اللہ